السلام علیکم، کی حال چال آ ویرو؟ امید کردا سارے بھرا ٹھیک ہون گے۔ تے اج میں بی لین جا رہیا سی تے مینوں نا سمجھ نہیں سی آ رہی بی کیہڑا لینا۔ اج کل بی دی بڑی دھم چلی آ تے اوہ بی کہندے کہ 150 من ایوریج دیندی آ تے اسیں ایویں کھپی جاندے آں کہ وی 50 من، 40 من ایوریج اسیں لیندے آں۔ تے مینوں ہن سمجھ نہیں آ رہی کیہڑا بی اسیں لئیے۔ تے میں کہیا چلو بھراواں نال صلاح کر لئیے بی کیہڑا چنگا۔ سانوں ایہہ دسو کہ ایہناں چوں بی کیہڑا چنگا۔ نو قسماں بیاں دیاں۔ ایہدے چ ادھی پونی، پکی پونی، سوا پونی، ادھی سٹیم، پوری سٹیم، ٹوٹا، رلیا۔ ایہدے چوں سانوں دسو کہ وی ایہدے چ 100 من، 120 من کیہدی ایوریج آئے گی؟ اسیں سوچ رہے سیگے ہن پنیری the time 5-7 دن اتے ہو گیا تے لیا کے لائیے جھونا سی۔ تے اسیں ہن سوچ رہے سیگے کہ وی کیہڑا بی لائیے کہ ایسا بی اے جیہڑا ایہہ سانوں ایوریج زیادہ دیوے۔ تے اسیں ہن شہر وی جاواں گے، دکان تے وی جا کے تہانوں اسیں گل بات سناواں گے کیہڑا بی چنگا وا۔ اوہناں کول وی صلاح لاں گے۔ تسیں وی صلاح دسو، دیو سانوں کہ وی کیہڑا بی چنگا ہوندا۔ تے 1 منٹاں دے وچ میرا بھرا تسیں سانوں دسو تاکہ اسیں بی لیان کے جھونا لائیے۔ اسیں تے 1509، کائنات، سپر باسمتی، ایہناں دے بیج بارے سوچدے ہوندے سیگے یا ہائی بریڈ، ایہناں دے بارے چ سندے سیگے کہ وی ایہہ ایوریج واہوا دیندے آ۔ ایہہ نویاں ورائٹیاں آئیاں تے سانوں دسو کہ وی اسیں کیہڑا بی لائیے۔ اوکے، اللہ حافظ۔